دے بارے چ، انہاں دی شاعری دے بارے چ جانکاری دین گے، لیکن تھوڑا جیہا تعارف میں وی انہاں دا کراواں گا۔ علی حیدر ملتانی 1690 چ، 1700 دے قریب تقریباً ملتان دے قریب اک پنڈ چ پیدا ہوئے سن اور 1780 چ آپ نے وصال کیتا۔ ٹوبے دے نزدیک پیر محل دے قریب دفن نیں، مدفون نیں۔ آپ دے دور دے وچ بڑے مہان شاعر ہوئے۔ اوہنوں پنجابی شاعری دا کلاسیکل دور وی کہیا جا سکدا ہے، جس وچ بابا بلھے شاہ نے اپنی روحانیت دا پنجاب دے وچ درس دتا، انسانیت دا۔ دوسری طرف پنجابی زبان دے سب توں وڈے شاعر، جنہاں نوں شیکسپیئر پنجابی دا کہیا جاندا ہے، بابا جی بلھے شاہ، بابا جی وارث، اوہ وی اوسے دور دے نیں، اوہناں دے ہم عصر نیں۔ ہاشم شاہ جیسے مہان شاعر، مولوی لطف علی بہاولپوری، اوہ وی اوسے دور دے شاعر نیں۔ ایہہ دور جیہڑا سی مولوی علی حیدر ملتانی دا، پنجاب وچ خانہ جنگی دا دور سی، مغلاں دا زوال سی، مغل زوال پذیر سن اور نویں نویں طاقتاں طاقت لئی، طاقت تے قبضہ کرن لئی، لاہور دے تخت قبضہ کرن لئی کئی طاقتاں ابھر رہیاں سن۔ اک سائیڈ تے مرہٹیاں نے کہرام مچائے، دوسری سائیڈ تے سکھ جیہڑے نیں، 12 مثلاں، اوہناں مختلف جاگیراں نال مختلف جوہاں تے قبضے کیتے سن تے لاہور تے قبضہ کرن لئی کوشش کر رہے سن۔ ہر طرف افراتفری دا عالم سی۔ اور اس دور وچ نادر شاہ ایران دا جیہڑا سی، ایرانی، اور احمد شاہ ابدالی دا Chief of the Army Staff جیہڑا سی اوہدا، ایہناں نوں بلایا گیا جی، ایہہ مسلماناں نوں، سکھ جیہڑے نیں، ایہناں سرکوبی لئی۔ اوہناں سرکوبی ہر سکھاں دی کی کرنی سی؟ اوہناں ایتھے پنجاب دی it night وجا تی، اینی قتل و غارت۔ اور ساڈے شاعر جیہڑے نیں، اس توں متاثر ہون توں بغیر نہیں رہ سکے۔ علی حیدر ملتانی، وارث شاہ، بلھے شاہ، ساریاں نے اوہ پنجاب دی اوہ تاریخ دا اوہ سارا رقم کیتا ہے۔ ہیر دے وچ سانوں ہر چیز ملدی ہے، اوہدے وچ منطق وی ہے، فلسفہ وی ہے، روحانیت وی ہے۔ اس طرح علی حیدر ملتانی نے مزاحمتی شاعری دے ذریعے مغلاں نوں ایہہ دسیا کہ لٹ مار جیہڑے کر رہے نیں تسیں ایہناں نوں، ایہناں شعراں دے بیان کیتا، میں بیان کراں گا۔ دے بیج زہر نیں جو کھا مرن، کچھ شرم نہیں ہندوستانیاں نوں۔ یعنی مغلاں نوں کہہ رہے نیں کہ تسیں کوئی شرم کرو، حیا کرو۔ کیا حیا ایہناں راجیاں نوں، کچھ لج نہیں رانیاں نوں۔ بیڑے بھر بھر دیون خزانے فارسیاں خراسانیاں نوں۔ فارسی تے ایہہ نادر شاہ تے خراسانی افغانستان نوں کہیا جاندا ہے، احمد شاہ ابدالی، ایہناں نے حملے کیتے، پنجاب دی it night وجا تی۔ اور اوہناں دی سرکوبی تے نہ کر سکے، البتہ ایہناں مغلاں نوں کمزور کرتا۔ بلھے شاہ وی اس توں متاثر ہوئے نہ رہ سکے۔ خانہ جنگی دا عالم سی، جیویں اج وی اوہی ہے، جو طالبان نے ایتھے کہرام دیا، 50,000 توں زیادہ بندہ مر گیا۔ تے حکومتاں دا وی ایہدے قصور ہے، اسٹیبلشمنٹ دا وی۔ بلھے شاہ لکھدے نیں، در کھلا حشر عذاب دا، اس دور دے بارے چ عکاسی کردے نیں۔ در کھلا حشر عذاب دا، برا حال ہویا پنجاب دا، جدوں اپنی اپنی پے گئی، دھی ماں نوں لٹ کے لے گئی۔ اک اوہ دور سی۔ راجیاں